مینوں یاد آئے بابا جی علی محمد سمسام رحمت اللہ تعالی علیہ بڑی پیاری گل کی تھی، فرماندے نے میں صدقے سونا مکھڑا، میں صدقے سونا مکھڑا، جگ ویکھنے دا بکھڑا، ویکھاں تے کٹ جائے دکھڑا، ہو جائے ہرا دل سکڑا، ٹھر جانے اکھیاں میریاں جو سپنے آنے کہریاں، کوئی چہرے نو تلوار کہے تلوار دی، کوئی تار کہے کوئی بدل دا لشکار کہے کوئی بجلی دا چمکار کہے، میں چن کہاں انصاف نہیں، میں چن کہاں انصاف نہیں، چن دات چہرہ صاف نہیں، چن دات چہرہ صاف نہیں، چن آپ پکھا دید دا پجلا کے آوے عید دا، ات چن نو پچھدا کونے سورج دی نیویں تونے، سورج دی نیویں تونے، ات یوسفاں دی نہیں کوئی اچھی لہندہ سا نہیں، کوئی جا پوچھ لے ابشی بلال نو جس ڈٹھیا میں نام دے لال نو، اللہ اکبر، اللہ فرماندے نے وَسِرَاجَ ابْنُ، حضور کا جمال خوب ہے، حضور کا جمال خوب ہے، حسن بے مثال خوب ہے، پاجی یہ تھوڑی جی حضور کا جمال خوب ہے، حسن بے مثال خوب ہے، سارے انبیاء نے یہ کہا، سارے انبیاء نے یہ کہا، آمنہ کا لال خوب ہے، حسن بے مثال خوب ہے، آمنہ کا لال خوب ہے، حسن بے مثال خوب ہے، آپ تک درود بھیجتا، آپ تک درود بھیجتا، رب ذوالجلال خوب ہے، حسن بے مثال خوب ہے، توڑ کر جو جوڑ دے کمر، توڑ کر جو جوڑ دے کمر، معجزہ کمال خوب ہے، حسن بے مثال خوب ہے، حضور کا جمال خوب ہے، حسن بے مثال خوب ہے، سارے اصحاب ہی نرالے ہیں، سارے اصحاب ہی نرالے ہیں، حضرت بلال خوب ہے، حضور کا جمال خوب ہے، جنتی ہے اصحاب آپ کے، جنتی ہے اصحاب آپ کے، آپ کی تو آل خوب ہے، حسن بے مثال خوب ہے، حضور کا جمال خوب ہے، حسن بے مثال خوب ہے۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں،
جتھے تک میری آواز جا رہی ہے، پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ احباب ذی وقار، میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا۔ میری مراد مسجد حاضہ دی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، بالخصوص محترم برادرم قاری عبد المنان سلفی صاحب حفظہ اللہ، مرکزی جمعیت اہل حدیث و اہل حدیث یوتھ فورس دے ذمہ داران، ضلع بردی قیادت، اور تسی جنہیں احباب اللہ دی رضا و رحمت واسطے تشریف لے کر کے آئے ہو، اللہ تہاڈا سارے دا آنا مل بیٹھنا قبول فرما لے۔ جو آیت کریمہ میں تہاڈے سامنے تلاوت کیتی ہے، اس آیت مبارکہ اندر اللہ رب العالمین نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں دو نمایاں خوبیاں بیان کی۔ وَدَاعِيًا إِلَى اللَّهِ، فرمایا اسی اپنے پیغمبر نو داعی الاللہ بنایا، یعنی اللہ وال بلان والے۔ آقا علیہ السلام لوگاں نو حجراں تو شجراں تو قبراں تو ہٹا کے اللہ دے در تے چکن دی دعوت دیا کر دے سن۔ وَسِرَاجًا مُنِيرًا، اور اسی اپنے پیغمبر نو سراج منیر بنایا۔ سراج سورج نو کیا جاندہ، ایک مقام تے اللہ تعالیٰ نے سورج دا ذکر فرمایا وَسِرَاجًا وَهَاجًا، تے نبی پاک دا ذکر کر دیا اللہ نے فرمایا سراجًا منیرا، او آسمان والا جڑا سورج ہے انہوں بھی اللہ تعالیٰ نے اس سراج نوی سورج بنایا، تے نبی پاک علیہ السلام نوی اللہ تعالیٰ نے چمکدا ہویا آفتاب بنایا، روشن چراغ بنایا۔ مگر ایک گال ذہن وچ رکھو، اللہ تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو سراجم و حاجہ نہیں آکھیا، سراجم منیرہ آکھیا، چونکہ جڑا سورج آسمان والا جڑی چیز او دے قریب جاندی ہے نا او جل جاندی ہے، تے جڑا سونے نبی دے قریب آندا ہے او چمک جاندا ہے۔ اے دونوں سورجاں فرق، ایک سورج آسمان والا ہے، ایک سورج زمین والا ہے۔ ایک اور گل تے غور کرو، اللہ تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو چاند نہیں آکھیا، سورج آکھیا۔ او دی وجہ ہے کہ چاند جڑا ہے او روشنی سورج کو حاصل کردا ہے، انہوں روشنی اللہ سورج دے ذریعے عطا کر دے، تے سورج جڑا ہے اے روشنی ڈائریکٹ اللہ کو حاصل کردا ہے، سورج کسی اور چیز تو روشنی کسی دے ذریعے نہیں حاصل کر سکتا۔ اللہ تعالیٰ نے سونے نبی نو سورج آکھیا، چاند نہیں آکھیا، کیونکہ میرے پیغمبر بھی دنیا دے کسی انسان کو علم حاصل نہیں کیتا، ڈائریکٹ اللہ کو علم حاصل کیتا ہے، سراج منیر بن کے آئے۔ پھر اللہ تعالیٰ نے قرآن پاک کے ایک مقام تے چاند دا ذکر فرمایا، وَقَمَرًا مُنِيرًا، اللہ تعالیٰ نے سورج دا ذکر کیتا تے فرمایا وَحَاجًا، چاند دا ذکر کیتا فرمایا منیرہ، تے نبی پاک نو اللہ نے سراج بھی آکھیا ہے تے منیر بھی آکھیا ہے۔ پتہ ہے کی فلسفہ دے اندر علماء بیٹھے نے، اللہ نے سونے نبی نو سورج بنایا ہے، چاند نہیں بنایا، مگر سراج منیر بنایا، سراج وحاجہ نہیں بنایا۔ کیوں؟ بھائیو گال ذہن وچ رکھو، اللہ تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو صفتاں سورج والیاں عطا کیتیاں نے تے مزاج چاند والا عطا کیتا ہے۔ چاند دی روشنی میٹھی ہوندی، ہاں جی، تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم بھی نرم مزاج دے، میٹھے مزاج دے، سراجم وحاجہ۔ آج میں تواڈے سامنے عرض کرنا ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم بحیثیت سراج منیر، چمک دے ہوئے آفتاب، روشن چراغ،
تے سورج دے اندر نا اللہ نے بڑیاں خوبیاں رکھی، موٹیاں موٹیاں 4 خوبیاں نے سورج۔ یاد رکھو سورج دی پہلی خوبی سورج ویکھنے سونا ہے، سورج خوبصورت ہے۔ سورج دی دوسری خوبی سورج جو چمکدا ہے او دیاں کرناں پھیل دیاں نے تے اللہ اون دے ذریعے اندھیرے ختم کر دیندا، طریقیاں ختم ہو دیاں۔ سورج دی تیسری خوبی جدوں سورج چڑھیا ہوئے چمکدا ہوئے آب و تاب اندر ہوئے تے سورج چڑھیا ہوئے تے تواڈے پاک پتن دے چوک وچ کسے دیوے دی لوڑ نہیں پیندی، پیندی ہے لوڑ؟ کسے روشنی کسے لالٹن دی ضرورت نہیں پیندی۔ سورج نو اللہ تعالی نے دنیا واسطے کافی بنا دیتا۔ سورج دی چوتھی خوبی یہ وے کہ سورج نو اللہ نے جدوں تو بنایا ہے اودوں تو لے کے قیامت تک سورج ایک ہی ہے۔ سورج کنے نے؟ سورج ایک ہی ہے۔ کدی تسی ویکھیا ہے اج سورج پیلے رنگ دا تے کل نیلے رنگ دا ہوگا؟ نہیں، سورج ایک ہی ہے۔ اور اے 4 خوبیاں جڑیاں سورج اللہ تعالیٰ نے رکھیاں نے، اے 4 اللہ نے سراج منیر بھی رکھیاں۔ آؤ ذرا ان توجہ فرماؤ، غور کرو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بحیثیت سراج منیر، اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے یا ایوہ النبی اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ فرماندے نے یا ایوہ النبی، فرمایا اے میرا نبی، اے میرے محبوب پیغمبر، انا ارسلناک شاہدا، اسی تانوں رسالت عطا کی تھی، اسی تانوں مبعوث فرمایا ہے شاہدا، اور شاہد بنا کے بھیجے ہے۔ شاہد دا معنی گواہی دین والے، میرے پیغمبر گواہ بن کے آئے نے۔ اللہ اکبر، ومبشرا، اور مبشر بنا کے بھیجے آئے۔ مبشر دا معنی خوشخبریاں دین والے، میرے پیغمبر مبشر خوشخبریاں سنان والے بن کے آئے۔ ونذیرا، اللہ اکبر، اساں تانوں نذیر بنا کے بھیجے آئے۔ نذیر دا معنی اللہ دے عذاب تو آگاہ کرنے والے، اللہ اکبر، لوگانو خوف خدا دلان والے، اللہ دے عذاباں تو لوگانو ڈران والے، میرے پیغمبر نذیر بن کے آئے نے۔ اگے اللہ فرماتے نے وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ، فرمایا سا اپنے پیغمبر نو داعی اللہ بنایا ہے، یعنی لوگانو اللہ وال بلان والے، ایک رب دے در تے جھکن دا درس دین والے۔ اللہ اکبر، اگے فرمایا وَسِرَاجًا مُنِيرًا، فرمایا اسی اپنے پیغمبر نو سراج منیر بنایا ہے، چمکدا ہویا آفتاب، روشن چراغ بنایا ہے، سورج بنا کے بھیجے اپنے پیغمبر نو۔ اللہ اکبر، ان توجہ کرے آجے، غور کرے آجے مسلمان بھائیو، میرے پیغمبر سورج بن کے آئے، سراج منیر بن کے آئے۔ ایک سورج آسمان والا، ایک سورج زمین والا۔ او جڑا آسمان والا سورج ہے او جدوں چمکدا ہے، جدوں اپنی آب و تاب اندر آندا ہے، او دیاں کرناں پھیل دیاں نے ماحول دے اندر۔ اللہ اکبر، او دیاں کرناں پیندیاں نے پاک پتن دے لوگاں دیاں فصلاں تے۔ حضرات محترم، منجی پاک کے تیار ہو جاندی ہے، گندم پاک کے تیار ہو جاندی ہے، او دیاں کرناں پیندیاں نے۔ فروٹر تیار ہوندے نے، او دیاں کرناں پیندیاں نے۔ کنو تیار ہوندے نے، او دیاں کرناں پیندیاں نے۔ سیب تیار ہوندے نے، او دیاں کرناں پیندیاں نے۔ اللہ اکبر، امرود تیار ہوندے نے۔ او آسمان والا سورج جدوں چڑھ جاندا ہے او دیاں کرناں پیندیاں نے تے ساڈیاں فصلاں تیار ہوندیاں نے۔ اے سراج منیر رب نے گلایا ہے، اے دیاں کرناں پیندیاں نے، مومنین دیاں نسلاں تیار ہوندیاں نے۔
اللہ اکبر سراج منیر بن کے آئے میرے پیغمبر نو اللہ تعالی نے بڑیاں خوبیاں دنل نوازیا بڑی اوصاف دنل نوازیا ہے توجہ کرے آجے غور کرے آجے سورج دی پہلی خوبی ہے کہ سورج ویکھن دے اندر بڑا سونا ہے حسین ہے اللہ اکبر تے جے میں نبی پاک دے حسن دی گل کراں تے اللہ دی قسم چوکے آنا جاگتے مثال ہی کوئی نہیں میرے پیغمبر دے حسن دی اللہ تعالی نے میرے نبی نو اتنا خوبصورت بنایا ہے اللہ اکبر ہے زمین رب نے بنائی سونی بنائی آسمان رب نے بنایا سونا بنایا اے جہان رب نے بنایا سونا بنایا انسان رب نے بنایا سونا بنایا لقد خلقنا الانسان فی احسن تقویم اللہ اکبر اللہ تعالی نے انسان بھی سونا بنایا پھر انسانہ دے وچوں رب العالمین نے اپنے نبیوں نو خوبصورت تے بڑا پیارا تے اعلیٰ بنایا پھر سارے نبیوں دے وچوں اللہ تعالی نے میرے نبی نو ساریاں تو سونا بنایا آقا فرماتے نے اللہ تعالی نے مینوں اولاد آدم دا سردار بنایا ہے پاک پتن دے باسیو میرے پیغمبر کردار دے لحاظ نال وی اولاد آدم دے سردار نے گفتار دے لحاظ نال وی اولاد آدم دے سردار نے عقل دے لحاظ نال وی اولاد آدم دے سردار نے تے شکل دے لحاظ نال وی اولاد آدم دے سردار نے حسن دے اعتبار نال جمال دے اعتبار نال اولاد آدم دے سردار بن کے آئے اللہ اکبر تائی تے امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے اللہ اکبر مصر دیاں عورتاں حضرت یوسف علیہ السلام متقیا ویکھیا اونا اللہ اکبر رات محترم فروٹ دی بجائے اپنیاں انگلیاں تے چھریاں چلا لیاں جناب یوسف علیہ السلام تو حسن ویکھ کے ہوش گوا بیٹھیاں انگلیاں کٹ لیاں انہوں نے تے ماں جی فرماندیاں نے لوگو کائنات تے رب دی قسم ہے او مصر دیاں عورتاں کتے میرے پیغمبر دا مکھڑا تک لیندیاں نا او چھریاں انگلیاں تے نہ چلا دیاں انج مدوش ہوندیاں او چھڑیاں گلے تے چلا جاندیاں اللہ اکبر اور دنیا جان دیئے جنہ میرے نبی دا حسن تکے آئے جنہ میرے نبی دا دیدار کیتا ہے وہ نہ ماپے بھی قربان کر چھڑے وہ نہ بچے بھی قربان کر چھڑے وہ نہ جائداداں بھی قربان کر چھڑیاں وہ نہ علاقے بھی قربان کر چھڑے وہ نہ اپنے جسم دے اللہ اکبر ایک ایک جزنو میرے پیغمبر تے قربان کر چھڑیا کیونکہ اللہ تعالی نے میرے نبی نو سونا ہی نہ بنایا ہے میرے نبی نو پیارا ہی نہ بنایا ہے حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جدوں نبی پاک علیہ السلام مکہ مکرمہ تو ہجرت کر کے مدینہ طیبہ دے اندر آئے نا تے میرے پیغمبر نے پہلا وعد کیتا حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ یہودیاں دے بہت بڑے عالم دین سن بڑے دنا بندے سن لوکاں نے انہاں نو آکھیا تسی آؤ نا ایک جوان آیا ہے مکیوں تے اپنے آپ نو اللہ دا نبی کہندا ہے خاتم النبیین کہندا ہے تسی آؤ تے اناب دا جائدہ لونا تے حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ فرماتے نے میں آیا نبی پاک علیہ السلام دے سامنے مجمع لوگ کٹھے ہوئے ہوئے تے اللہ تے نبی پہلا خطاب کر رہے سن یا ایوہ الناس افشوا السلام واتیموا الطعام وصلوا الارحام وصلوا باللیل والناس نیام تدخلوا الجنت بسلام میرے پیغمبر بیان کر دے پہنے کہ حضرت عبداللہ بن سلام رضی اللہ عنہ فرماتے نے انج میں نبی پاک دا مکھڑا تکیا نا چمکدا ہویا روشن چراغ ویکھیا اللہ اکبر میں سونے نبی دا چہرہ ویکھیا تے میرے دل نے فیصلہ کر لیا عبداللہ ایڈے سونے چہرے والا بندہ کدی جھوٹا نہیں ہو سکتا اتنا اللہ نے میرے نبی نو حسین بنایا ہے اگر تسی توجہ کرو نا تے میں تواڈے سینے ٹھارنا محبت دی گل سنا کے اللہ نے اپنا سونا محبوب انج سجایا نشرا دا پاک سینہ چہرہ زحا بنایا اللہ نے اپنا سونا
محبوب انج سجایا نشرا دا پاک سینہ چہرہ زحا بنایا ماں زاغ اکیاں کاجل واللیل زلف سیاہی جگ تو کفر مٹاون آیا ہے رب دا ماہی جگ تو کفر مٹاون آیا ہے رب دا ماہی جدے چہرے دی جھلک تو کئیاں نے فیض پایا نشرا دا پاک سینہ چہرہ زحا بنایا جتھوں آقا لنگ نے جان دے خوشبوآں دے غلیاں دے تک لین دے جیڑے چہرہ قدماں چبین جان دے تک لین دے جیڑے چہرہ قدماں چبین جان دے تائیوں صحابہ اپنا گھر بار غیر لٹایا نشرا دا پاک سینہ چہرہ زحا بنایا نشرا دا پاک سینہ چہرہ زحا بنایا صورت ہے جس دی سونی سیرت بھی با کمالے جس دی مثال کوئی نہیں او محبوب دا جمالے جس دی مثال کوئی نہیں محبوب دا جمالے جد خلق دا ہے چرچا قرآن وچ بھی آیا نشرا دا پاک سینہ چہرہ زحا بنایا نشرا دا پاک سینہ چہرہ زحا بنایا اللہ اکبر میرے پیغمبر سراج منیر بن کے آئے نے تے سورج دی صفت سورج سنائے تے میرے نبی دے حسن دی مثال ہی کوئی نہیں اللہ دی مخلوق دے اندر توجہ کرے آجے غور کرے آجے مسلمان بھائیو میرے نبی اتنے خوبصورت اور کیسا حسن اللہ نے آپ نو عطا کیتا ہے ایک نبی پاک دے حسن دا معجزہ توڑے سامنے رکھا ہے ویکھو نا دنیا دے اندر اللہ نے اور لوگ بھی بڑے سونے بنائے نے کہ دنیا دے لوگاں دا حسن ویکھ کے پتہ کی ہوندا ہے کسے دا حسن تکیا تے بندہ ہوندے پیچھے لگیا ایسا ہوندے پیچھے لگیا گڈیاں وک گئیاں اللہ اکبر دکاناں وک گئیاں مارکیٹاں وک گئیاں بلڈنگاں وک گئیاں مکان وک گئے پیڑیاں وک گئیاں ایسا ہوندا دیوانہ ہویا بندہ برباد ہو گیا اوے لوکاں دا حسن ویکھ کے بندے برباد ہوندے نے میرے نبی نو ویکھ کے بندے آباد ہوندے نے میرے نبی نو جڑے تک لیندے نے انہاں نو سکون لبدا ہے قرار لبدا ہے بندے بے قرار ہو جاندے نے لوکاں نو ویکھ کے تڑپن لگ پیندے نے تے میرے نبی نو جڑا ویکھ لیندا ہے نا اونوں سکون تے راحت مل جاندا ہے یہ گل میں کولوں نہیں کر رہا حدیث مبارکہ اندر آندا ہے میرے پیغمبر دے صحابی حضرت صوبان رضی اللہ تعالیٰ میرے نبی دا یار اللہ اکبر آقا علیہ السلام کو لائے ہندے اللہ دے نبی جی مینوں تواڈے نال بڑا پیار ہے بڑی محبت ہوگی انتہا ہوگی اللہ دے نبی میرا تینج دا مزاج بن کے آئے جدوں میں تانوں ویکھنا وا بڑے سکون چونا وا تے جدوں میں چلا جانا دور اپنے کماں دے اندر جناب مگن ہو جانا وا تے میں جناب بے قرار ہو جانا بے چین ہو جانا مینوں بے قراریاں ستاندیاں دیاں نے تے اللہ دے نبی جدوں مینوں بے قراریاں ستاندیاں نے میں تواڈے ول دوڑ لا دینا وا میں تانوں ویکھن واسطے آ جانا تے جدوں تہاڈا چہرہ پر انوار تک لینا وا تواڈے چہرے دی زیارت کر لینا وا تے میرے دل نو راحت مل جاندی ہے میرے دل نو سکون لب جاندا ہے واہ میرے پیغمبر دے صحابہ تواڈی محبت دیاں وی کیا مثالاں نے تواڈے پیار دے وی کی امداد نے اللہ دے نبی تانوں ویکھ لینا وا تے مینوں قرار لب جاندا ہے مینوں چین لب جاندا ہے تے اللہ دے نبی جی ایک گل مینوں پریشان کر دیندی ہے فرمایا کیڑی گل اللہ دے نبی اللہ
اللہ دا قانون ہے جیڑا دنیا تے آیا انہیں دنیا تو چلیا جانا ہے ایک دن میں بھی دنیا چھڑ جانی ہے تے تسی بھی آخرت دا سفر کرنا ہے اللہ دے نبی جی قیامت والے دن کائنات دا رب تنو وعدے دے مطابق مقام محمود عطا کرے گا اچھا مرتبہ عطا کرے گا تے میں گناہگار بندہ ماں اللہ دے نبی میں ماڑا بندہ ماں رب نے رحمت کیتی مینوں جنت عطا کیتی نا تے پتہ نہیں جنت دی کیڑی نکرے چ مینوں جگہ لبے گی تے میں سوچ کے پریشان ہونا ماں کہ جنت اندر سونے نبی دا مینوں دیدار ہی نہ لبیا تے جنت چ میں کی کراں گا مینوں تے قرار ہی نہیں آنا جنت دے اندر مینوں تے چین ہی نہیں آنا جنت دے اندر کیا پیار ہے تے کیا محبت دا انداز ہے ویر جی انج دا پیار کر اللہ دے نبی نال انج دی محبت کر یار ارمان تے میرے دل وچ وی ہے ارمان تواڈے دل وچ وی ہے اللہ اکبر نبی پاک دا دیدار لب جائے اللہ دے نبی دی زیارت مل جائے نبی پاک دا ساتھ لب جائے اگر چاہندے ہو تے سن لو محبت دی گل صحابی کہندا اللہ دے نبی جی میں تے پریشان ہونا وا جنت تے تہاڈا دیدار نہ لبیا تے کی بنے گا کائنات تے رب نو نبی پاک دے یار دا انداز ایڈا چنگا لگا پیار دا اللہ نے آسمان تو قرآن پاک دی آیت بینہ آیت کریمہ اتار دیتی ہے اللہ فرماتے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا اللہ رب العالمین فرماندے نے سونیا اپنے صحابی نو ہی کہہ چھڈو امت دے باقی لوگاں نو ہی اعلان کر چھڈو نا جیڑا بندہ اللہ تے اللہ دے رسول دی تابعداری کرے گا اللہ تے اللہ دے رسول دا کہنا منے گا اللہ تے اللہ دے رسول دے آکھے لگے گا اللہ تے اللہ دے رسول دے حکم دی پاسداری کرے گا اللہ انہوں قیامت والے دن اپنے انعام یافتہ لوگاں شامل کرن گے اللہ جی انعام یافتہ کون نے فرمایا من النبیین اللہ دے نبی انعام یافتہ والصدیقین صدیقین انعام یافتہ والشہداء شہداء انعام یافتہ والصالحین صالحین نیکوکار اللہ دے انعام یافتہ اللہ انہاں لوگاں دا ساتھ عطا کر دے گا اے ساتھ بڑا ہی پیارا ہوئے گا کی پتہ لگیا ویرو جیڑا اللہ دے نبی دی تابعداری کردا ہے میرے نبی دا حکم مندا ہے اللہ دے نبی دی اطاعت دے اندر زندگی گزاردا ہے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ اس بندے نو نبی پاک دا ہمسایہ بنا دین گے جنت اندر حضور دا گوانڈی بنا دین گے میرے نبی دا دیدار بھی لبے گا جنت دے اندر تے میرے نبی دا پڑوس بھی لبے گا جنت دے اندر لہذا ویر جی اپنے نبی دا تابعدار بن جا اللہ دے نبی دا فرما بردار بن جا نبی پاک علیہ السلام دی نا فرمانیاں نہ کریا کر اگر میرے پیغمبر دا دیدار کرنا ہے صحابہ کہندے نے جدوں ایت نازل ہوئی سانو عید دے چن جنی خوشی ہوئی ہے کہ اللہ تعالی جنت وچ بھی سونے نبی دا پڑوس عطا کرے گا اللہ اکبر قربان جاواں میرے نبی اتنے حسین و جمیل اور ایسا پیارا حسن جڑا لوکاں واسطے باعث تسکین بندا ہے مینوں یاد آئے بابا جی علی محمد سمسام رحمت اللہ تعالی علیہ بڑی پیاری گل کیتی فرماندے نے میں صدقے سونا مکھڑا میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا بکھڑا ویکھاں تے کٹ جائے دکھڑا ہو جائے ہرا دل سکڑا ٹھر جانے اکھیاں میریاں جو سپنے آنے کہریاں کوئی چہرے نو تلوار کہے تلوار دی کوئی تار کہے کوئی بدل دا لشکار کہے کوئی بجلی دا چمکار کہے میں چن کہاں انصاف نہیں میں چن کہاں انصاف نہیں چن دات چہرہ صاف نہیں چن دات چہرہ صاف نہیں چن آپ پکھا دید دا پجلا کے آوے عید دا ہت چن نو پچھدا کونے سورج دی نیویں تونے
سورج دی نیویں تونے ایتھے یوسفاں دی واہ نہیں کوئی اچھی لہندا سا نہیں کوئی جا پوچھ لے ابشی بلال نو جس ڈٹھائی آمنہ دے لال نو اللہ اکبر اللہ فرماندے نے وَسِرَاجَ مُنِيرًا اسی اپنے پیغمبر نو سراج منیر بنایا ہے اللہ دے نبی چمک دے ہوئے آفتاب بن کے آئے سورج دی پہلی خوبی سورج سونا ہے کہ اللہ دے نبی تو ود کے سونا کوئی بھی نہیں اللہ اکبر اللہ دی مخلوقات دے اندر سب تو حسین میرے پیغمبر نے اگلی گل سننا ذرا سورج دی دوسری خوبی ہے سورج جدوں چڑھدا ہے اللہ اکبر ان دی روشنی پھیل دیے تے دنیا دے اندھیریاں دا خاتمہ ہو جاندا ہے اس سورج دے آن نال راتاں دناں تبدیل ہو جاندیاں نے روشنیاں ہو جاندیاں نے طریقیاں مک جاندیاں نے اس سورج دے آن نال جویں طریقیاں تے اندھیریاں دا خاتمہ ہویا ہے اس سورج دے آن دے نال جہالتاں دا خاتمہ ہویا ہے اس سورج دے آن نال نور ہدایت اللہ نے چمکایا ہے اللہ اکبر میرے نبی دنیا دے اندر آئے میرے نبی دے آن نال جہالتاں رب نے مکائیاں اللہ رب العالمین فرماندے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین مولا کریم فرماندے نے تحقیق اسی مومنین تے بڑا بڑا احسان کیتا ہے جو انہاں دے وچوں انہاں دے اندر اپنا رسول گلایا پیغمبر گلایا ہے انہاں نوں ایتا پڑھ پڑھ کے سناوندا ہے تزکیہ کردا ہے معاشرے دا یتلو علیہم آیاتہ ویزکیہم تزکیہ کرن واسطے آئے ویعلمہم الکتاب والحکمہ میرے پیغمبر معلم بن کے آئے حضرات محترم کتاب و حکمت لے کے آئے اللہ فرماندے نے میرے نبی دی آمد تو پہنا وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ لوگ جہالت دے اندر کھلی گمرائی دے اندر سن جہالت دے گڑے وچ ڈگے پے سن میرے پیغمبر آئے نا اللہ دے نبی نے آ کے اللہ اکبر نا جہالتاں دے مارے دین سکھایا اے جڑے جہالتیں چ ڈوبے پے سن میرے نبی نا واسطے نور ہدایت بن کے آگے اللہ سراج منیر چمکایا جہالتاں دے خاتمے کیتے حضرات محترم عرب دے معاشرے اندر بڑیاں بڑیاں جہالتاں پائیاں جاندیاں سن موٹیاں موٹیاں چار جہالتاں اللہ دے نبی نے تے خصوصی فوکس کیتا بڑی جہالت پتہ ہے پہلی کیسی اے رب دا حق بتاں نوں دیا کردے سن اللہ دا حق بتاں دے سامنے رکھیا کردے سن نیادا نظراں بتاں دے سامنے نت منوتی بتاں دے سامنے سجدہ رکوع بتاں دے سامنے میرے پیغمبر نے آ کے لوکاں نوں دسیا اوے لوگو گل سنو لا الہ الا اللہ اللہ ایک ہی ہے اللہ دے سوا کوئی الہ نہیں اے لات منات تے عزا تے حبل تے ود تے سوا تے یعوق نصر جن نے تسی الہ تے مشکل کشا بنائی بیٹھے جے اے کسے کھاتے دے نہیں کچھ نہیں کر سکدے ایک کائنات دا رب اللہ ہے پوری دنیا دا نظام پہ چلاندا ہے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد فرمایا لوگو اللہ ہی کوئی ہے اللہ بے نیاز ہے او دے والدین بھی کوئی نہیں او دی اولاد بھی کوئی نہیں او دا ہم پلہ بھی کوئی نہیں او دا ثانی بھی کوئی نہیں میرے نبی نے لوگاں نوں وحدانیت دا درس دیتا اللہ دی وحدانیت دا پیغام دیتا فرمایا لوگو مکے والے گل سن لو او مالک کائنات ذات دے اعتبار نال وی کلا ہے صفات دے اعتبار نال وی کلا ہے عبادت دا حقدار بھی کوئی ہے او کلا ہی ہے اللہ اکبر لہذا عبادت اللہ دی کریا کرو عبادت مالی ہوے پھر بھی کلے اللہ دی بدنی ہوے پھر بھی کلے اللہ دی اللہ اکبر جناب حضرات محترم او عبادت جڑی ہے میرے محترم بھائیو قولی ہوے پھر بھی اللہ دی یعنی قولی تو کی مراد ہے زبان نال منت منوتی رکھنی ہے
ہے کلے اللہ دی بارگاہ دے اندر سوال کرنا ہے اللہ اکبر مالی بات عبادت تو کی مراد ہے جدوں نظر نیاز دینی ہے جدوں صدقہ خیرات دینا ہے کلے رب دے نام دا دینا ہے اللہ دی بارگاہ دے اندر اللہ اکبر بدنی عبادت کیے جدوں اپنا سر جھکانا ہے رب دے سامنے جھکانا ہے سجدہ اللہ واسطے رکوع اللہ واسطے قیام اللہ واسطے میرے پیغمبر نے رب دی وحدانیت دا درس دیتا فرمایا لا تشرک باللہ شیئا اور فرمایا لوگو رب دی ذات نال شرک نہ کریا جائے چاہے تنو جلا دیتا جائے چاہے تنو کٹ دیتا جائے رب دا کسی نو شریک نہیں بنانا کیونکہ ان الشرک لظلم عظیم اس تو بڑا ظلم ہی کوئی نہیں شرک تو بڑی ضلالت ہی کوئی نہیں شرک تو بڑی گمراہی کوئی نہیں میرے پیغمبر نے اس جہالت دا خاتمہ کیتا اللہ اکبر او جڑے لوگ بتاں دے پجاری سن او ایک رب دے در دے منگتے بن گئے دوسری جہالت مشرکین مکان در پتہ کڑی پائی جاندی سی نفرتاں بڑی عام سن انہاں اندر قدورت بڑی عام سی ایک دوجے نال کوئی بھائی چارہ نہیں نکی نکی گل دی لڑائی تے خانداناں دے خاندان مار دے میرے پیغمبر آئے نا اللہ دے نبی او عرب دے موتی جڑے پتھراں دے اندر پہاڑاں دے اندر ندیاں دے اندر بکھرے پیسن اللہ دے نبی نے چن کے انہاں نو ایک تسبیح دی مانند پرو چھڑیا آپس اندر اللہ اکبر جڑے ایک دوجے دے خون دے پیاسے سن اللہ دے نبی نے ایک دوجے تو جانا مرن والے بنا دیتے فرمایا واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام فرمایا ڈر جاؤ کائنات دے رب کوڑو جس رب دے نام دے وسیلے اختیار کر دے جے جس رب دے نام دیاں قسمہ اٹھان دے جے اس رب تو ڈر جاؤ رشتے ناتے توڑیا نہ کرو رشتے ناتے جوڑیا کرو صلہ رحمی کریا کرو محبتاں بدایا کرو میرے پیغمبر نے عرب دے بکھرے معاشرے نو جوڑیا آپس دے اندر صلہ رحمی قائم کرائی حضرات محترم تیسری جہالت مشرکین مکہ دے اندر بے حیائی بڑی عام سی بے غیرتی بڑی عام سی ماں بہن بیٹی دا کوئی حیا نہیں سی پھر میرے نبی آ گئے میرے پیغمبر تشریف لے آئے اللہ دے نبی نے آ کے انہوں حیا دا درس دیتا غیرت دا درس دیتا اللہ اکبر لوگوں فرمایا حیا دے بندے دی پہچانے انسان دی پہچانے جس انسان وچ حیا نہیں وہ بندہ انسان نہیں وہ بندہ پکا حیوان ہے نبی پاک فرماندے نے پہلے انبیاء دے کلام وچوں جڑی لوکاں نوں گل یاد ہے او دے چ وی گل شامل ہے اللہ اکبر انبیاء کیا کردے سن لوگوں جدوں تواڈے وچوں حیا نکل گیا تے پھر تسی جو مرضی کردے پھردے رہ جاؤ حیا نہیں تے پھر کچھ بھی نہیں نا اوے میری ملت دے جوانوں حیا دار بنو اللہ دے نبی حیا دا درس لے کے آئے سن او جڑے اپنیاں ماواں بہناں بیٹیاں دا حیا نہیں سی کردے حضور آئے نا میرے پیغمبر حیا دا درس دیتا نا تے جڑے پھر میرے نبی دے مرید بنے اللہ انہاں دے بارے پتہ کی فرماندے نے والحافظین فروجہم والحافظات فرمایا جڑے آکھے لگے مومن او بھی حیا والے جڑیاں عورتاں آئیاں او بھی حیا والی نعرہ تکبیر نعرہ تکبیر تاج و تخت ختم نبوت تاج و تخت ختم نبوت حاجت روا مشکل کشا حاجت روا مشکل کشا رہ پرو رہنما مصطفیٰ مصطفیٰ رہ پرو رہنما حضرت مولانا شیخ قاری ریاض مکی صاحب اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے حیا دا درس دیتا سی نوجوان بھائیو تے اللہ نے قرآن وچ مومنین دی صفت بیان کیتی ہے مومن حیا والا ہوندا ہے اسی بھی اپنے آپ میں حیا پیدا کریے بڑی معذرت دے نال ساڈے سارے دن بے حیائی وچ گزر جاندے نے ساریاں راتاں فیس بک تے نیٹ تے یوٹیوب تے گند ویکھدے گزر جاندیاں نے اے نوجوان بھائیو تانوں خصوصی پیغام ہے اج معذرت دے نال اللہ دا قرآن کہندا ہے مومن حیا والا ہوندا ہے تے ساڈے ماشاءاللہ مومن کمان والے چوک وچ کھڑوتے اس وجہ کر کے نے فلاں دی بیٹی لنگن والی
اج لوگ کہندے نے مولانا کشمیر وچ بڑیاں عزتاں لٹیاں گئیاں نے، فلسطین وچ بڑیاں عزتاں لٹیاں گئیاں، بڑے ارمان نے دل وچ، اللہ موقع لے آئے گا اسی انہاں ہندوؤں کافراں دے گلے کٹاں گے انشاءاللہ، اسی انہاں یہودیاں دے گلے کٹاں گے جنہاں ساڈیاں عزتاں پامال کیتیاں نے۔ پر مینوں دسو نا میں کیڑے جناب روب نال کیڑے جذبے نال انہاں دا گریبان پکڑا، مینوں دسنا۔ دل کے دگولے جل اٹھے سینے کے داغ سے، اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے، مینوں دسو پاک وطن دے باسیو، میں انڈیا دے ہندو دا گریبان پکڑا تے کیویں پکڑا، میں یہودی اسرائیل دے دا گریبان پکڑا تے کیویں پکڑا؟ جدوں میں اپنا معاشرہ ویکھنا مینوں سکا پتیجا چاچے دی عزت دا دشمن نظر آندا، سکا بھانجا خالاں دی عزت لٹتا نظر آندا ہے، بھرا دی عزت دا دشمن نظر آندا ہے۔ اوے ویریو ہمسایہ دی عزت لٹی جاندا ہے، مینوں دسو میں کافروں کی حق؟ اور بے حیائی، اللہ دے نبی نے فرمایا حیا اور ایمان نو اللہ نے ملا چھڑے، جیڑے بندے چو حیا نکل گیا ایمان ایٹومیٹک نکل جائے، ایمان والے بنو حیا والے۔ اور بے حیائی کڈا وڈا جرم ہے، اللہ کنا نبی پاک نے فرمایا اللہ بے حیا بندے نال نفرت کردا۔ اے جڑے اسی نمازاں نہیں نہ پڑھ دے، روزے نہیں رکھ دے، نیکی دا کام نہیں کر دے، بعض بندے کہندے نے مولانا دل ہی نہیں کردا، پتہ کیوں نہیں کردا؟ بے حیائی دی وجہ۔ میں پڑھ رہا سی کتاب اندر حضرت امام سفیان ثوری رحمہ اللہ، بہت بڑے وقت دے امام گزرے نے، محدث گزرے نے، فرماندے نے ایک دن بازار وچ کھڑا سی تے ایک عورت لنگی، اونے ایڈا گندا لباس پایا سی بھی لوکاں نو اپنے ول مائل کردا سی اودا جسم، کہندے میں ویکھیا شیطان حاوی ہو گیا، میں بار بار ویکھیا، شہوت دی نظر نال ویکھن لگ گیا تے نقصان پتہ ہے کی ہویا پاک پتن والےو؟ امام صاحب خود لکھ دے نے کہ اللہ تعالیٰ انج ناراض ہوئے بھی 6 مہینے تک مینوں نماز تہجد دی توفیق نہیں دی، نماز تہجد دی توفیق کھولی اللہ تے جنہیں ساری رات بے حیائی ویکھدے ہیں سو جانا انہیں فجر کتھوں پڑھنی؟ حیادار بنو۔ میرے پیغمبر نے آکے حیا دا درس دیتا، غیرت دا درس دیتا، تے جیڑے من جنہ منیا او حیا والے بن گے، غیرتاں والے۔ حضرات محترم چوتھی جہالت مشرکین مکہ اندر اے اپنیاں بیٹیاں نو زندہ دفن کر دیا کردے سن۔ اللہ دے نبی آئے، اللہ فرماندے وَإِذَا بُشِّرَ أَحَدُكُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَىٰ مِنَ الْقَوْمِ۔ فرمایا مشرکین مکہ نو جدوں بیٹی دے جنم دی خوشخبری سنائی جاندی، انہاں دے چہریاں دے رنگ اڑ جاندے، اندر وڑ کے کنڈے لا لیندے، برادری دے سامنے نہ آندے، برادری گلاں کردی، بغیرت جان دی، اک کے لوگ اپنیاں تیاں نو زندہ ہی مٹی چ نپ دیا کردے، بیٹیاں دی کوئی زندگی نہیں، تیاں نو جناب جُتی تو ہی بدتر سمجھیا جاندا، نپ دیندے تے ندیاں نالیاں چ سٹ دیندے تیاں نو۔ پھر قربان جاواں میرے نبی آ گئے، رحمت والے پیغمبر آ گئے، میرے پیغمبر نے لوگاں نو آ کے درس دیتا ہوں لوگو اے تیاں نو زحمت نہ سمجھیا کرو، اے رب دی رحمت بن کے آندیاں جے، رب دا فضل تے کرم بن کے آندیاں جے۔ بیٹیاں وفادار ہوندیاں نے، بیٹیاں جانثار ہوندیاں نے۔ او عرب دا معاشرہ جڑا تیاں نو مٹی وچ زندہ نپ دیندا سی، میرے نبی دی تربیت دے بعد، میرے نبی دے آن دے بعد، واز سنن دے بعد او معاشرہ تیاں دا محافظ بن گیا، تیاں تو جانا مارا مارا بن گیا۔ کیوں؟ اللہ نے سراج منیر گنا چھڑیا، سراج منیر اس سورج نال اندھیرے مک گئے، اس سورج نال جہالتاں دا خاتمہ ہویا، کیونکہ جا گئے نے میرے پیغمبر دنیا اندر۔ کون آیا توجہ کرے آجے، وہ سارے جگ دے معلم میرے مصطفیٰ، جن بدوانو کلمہ پڑا چھوڑے، رب دی جنت نو رستہ ہے جاندہ کڑا، ساڑھے مرشد نے سانو بکا چھوڑے، ساڑھے مرشد نے سانو بکا چھوڑے۔ رب دا قرآن پڑھی پڑھی ہے کیتا بیان، اس دی وحدانیت دا ہے کیتا اعلان، جیڑے حجران دے شجران نسن پوج دے، سونے ایک رب دے در تے جھکا چھوڑے،
سارے جگ دے معلم میرے مصطفیٰ جن پتھرانو کلمہ پڑا چھوڑے اس دی تعلیم دا ہے اثر دوستو اے جو صدیق بنے ابو بکر دوستو اس دی تعلیم دا ہے اثر دوستو اے جو صدیق بنے ابو بکر دوستو سارا کنبہ قبیلہ تے دینار و زر سونے مدنی تو جس نے لٹا چھوڑے جگ سارے جگ دے معلم میرے مصطفیٰ جن بدوان کلمہ پڑا چھوڑے سارے جگڑے تے رولے کیویں ہو سنل سونے مدنی دسائی ہے ایک گل سارے جگڑے تے رولے کیویں ہو سنل سونے مدنی دسائی ہے ایک گل حق و باطل دا جھگڑا جو آج ہے پیا سونے مدنی کدوں تو مکا چھوڑے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جن پتھرانو کلمہ پڑا چھوڑے فرمایا وداعیاً الاللہ بِإذنہ وسراجا منیرا میرے پیغمبر سراج منیر بن کے آئے سورج چمک دے ہوئے آفتاب تے سورج دی تیسری خوبی کیے جدوں سورج چڑھیا ہوئے انج روشنی بکھیردا پیا ہوئے کرنا پھیل رہی ہون اپنی پوری آب و تاب اندر ہوئے تے پھر کسی ہور لائٹ دی لوڑ پیندی تسی ایتھوں مسجد چوں باہر نکلو تے مسجد دے باہر ایتھے چوک دے اندر ہن جویں ماشاءاللہ دوپہر دا ٹائم ہے اوتھے باہر کسی لائٹ دی ضرورت ہے تسی باہر نکلو تے بندے نے اوتھے موبائل دی لائٹ بالی ہوگی تے تسی اونوں کی کہو گے او بھائی لائٹ بند کر لے انہوں کہنا کیوں بھائی سورج چمکدا پیا دی کیڑی لوڑ انہیں کہنا جی ٹھیک ہے بند کر دیا اسی کہنا بندہ بھول گیا بندہ باہر نکلے ایک بندے لائٹ بالی موبائل دی تے بندہ انہوں کہ بھائی جان بند کر لائٹ انہوں دا کی مسئلہ ہے تینوں کی ہے تے بندہ انہوں کہ بھائی میں نوں کی سورج چڑھے ہیں دی ضرورت ہی نہیں وہ آندھا چڑھے آ رہے وہ آندھا بھی چڑھے آ رہے میں تے اپنا ہی دیوا باڑ تے اسی پتہ کی کہنا جا دیویا اوکے میں اپنی لائٹ بارنی ہے میں نوں اپنی لائٹ دی ضرورت ہے اندے بغیر میرا چارہ نہیں ساڑھی اپنی مومبتی چلے گی بھئی ساڑھی اپنی لالٹن آئے گی سانو سورج نل کی فرق ہے اسی آکھنا بندہ بھی دیوائی کی آکھنا ہے بندہ کمڑا ہو گیا پتہ ہی کوئی نہیں اللہ دے سورج کی تھے اے لائٹ کی تھے اندہ کو مقابلہ ہے آپس اسی کہنا بھائی چھڑو بندہ اور کو پوچھو بھائی انہوں چھڑ پر آئیں دے حال اے دا کام ہو گیا ہے انجی ہے نا اللہ اکبر تسی سیانے بندے ہو یار گل بڑی اچھی طرح سمجھ گئے ہو تے ایوئی تے صدا مسلک اہل حدیث دے طالب علم تو انہوں دیں دے پھر دینے ایو پیغام دیں دے پھر اوہ جدو اللہ سراج منیر سورج چمکا چھڑے آئے پھر سانو کسے اور دے فتویاں دی لوڑ کسے اور وال جان دی ضرورت کوئی ضرورت نہیں لہذا ویر جی اگر نبی پاک نو سراج منیر مندے ہو تے پھر آؤ اپنے اللہ اکبر مسائل دا حل بھی نبی پاک کو کروائیے رب دے قرآن دے ذریعے نبی پاک دی حدیث دے ذریعے کروائیے اللہ اکبر ہن ویکھو نا ایمانداری نال جواب دیا جے رب دا قرآن ساڈے کول نبی پاک دی حدیث ساڈے کول ہن انہاں دونوں چیزاں دی موجودگی اندر اسی کسے نوں جناب ایک گل پیش کر دیئے قرآن و سنت دی اگلا بندہ آکھے ٹھیک ہے قرآن حدیث پر ساڑھے حضرت صاحب نہیں من دے ساڑھے مولوی صاحب دا موقف ہے آپ اینو کی کمانگے اے بھی دیوائی ہے ایک یہ حقیقت ہے قرآن سامنے یار نبی پاک علیہ السلام دی حدیث سامنے تو کہے چونکہ چنانچہ اگر مگر حضرت یوں کہتے ہیں فلان یوں لکھ دیا ہے نا فلان کون ہوندے میں جدوں قرآن سامنے نبی پاک دی حدیث صحیح سامنے تے پھر فلان کون ہوندے نے بھئی
رب دے قرآن دا اصول سمجھ لو اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول واولی الامر منکم فإن تنازعتم فی شیء فردوہ الی اللہ والرسول اللہ نے بڑا سونا ایک اصول سمجھایا جن سمجھیا جے اے تسی جننے بھائی بیٹھے ہو اہل حدیث بھائی آئے ہو دیوبندی بھائی آئے ہو بریلوی بھائی آئے ہو بڑا محبت ہے ایک پیغام تانوں پیار دا دین لگا اے جن اختلافات نے سارے دا حال بہترین قرآن نے دا چھڑے آئے تو انو میرے تے اعتراض دے لو جی اہل حدیث اچھی آمین کہندے نے رفع دین کردے نے قدمان قدم ملان دے نے امام دے پیچھے سورہ فاتحہ پڑھ دے نے مینوں بھی کئی ایک اعتراض ہونے نے تواڈے تے آپاں نوں لڑن دی لوڑ ہی کوئی نہیں اختلاف بنان دی لوڑ ہی کوئی نہیں اللہ فرماندے نے واعتصموا بحبل اللہ جميعا ولا تفرقوا فرمایا لوگو اللہ دی رسی نو مضبوطی نال پکڑ لو تے فرقیاں دے اندر نہ بٹیا کرو تڑے بازیاں نہ بناؤ ہن سوچن والی گل اے وے اللہ دی رسی تو مراد کی ہے علماء بیٹھے نے اللہ دی رسی تو مراد اللہ دا قرآن ہے اللہ دی رسی تو مراد نبی پاک دا سونا فرمان ہے میرے تے یقین نہیں اپنے اپنے مسلک دے علماء کو جا کے پوچھو تفسیر والا قرآن پاک لے لو او دے اندر تفسیر پڑھ کے کسی عالم دی لکھی تفسیر پڑھ لو اللہ دی رسی تو مراد اللہ دا قرآن نبی پاک دی حدیث ہے اللہ رب العالمین فرماتے ہیں اندے تے کٹھے ہو جاؤ فرقے نہ بنایا کرو حضرات محترم ہاں اگر اختلاف بن جائے تو اڈے اندر کسے مسئلے دے اندر تنازع پیدا ہو گیا ہے لڑن دی لوڑی کوئی نہیں ایسے ہے چلا نے اگلا مسئلہ حل کر دیتا ہے اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اے ایمان والےو اطیعوا اللہ اللہ دی اطاعت کریا کرو واطیعوا الرسول اور اللہ دے رسول دی اطاعت کریا کرو واولی الامر منکم اور اولی الامر دی اطاعت کریا کرو تانوں اللہ دی ذات دا تعارف ہے تانوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات دا تعارف ہے اولی الامر دی بھی اطاعت کرنی ہے اولی الامر کون نے اولی الامر پتہ کون ہے اپنے کاکڑ صاحب وزیر اعظم اپنا قوم دا وزیر اعظم اولی الامر اے دی اطاعت کرنا ساڑھے تے فرض گل سن لو اور ساتھے لفظیں سمجھا دیں اولاد واسطے انہاں دا والد بھی اولی الامر بیوی واسطے دا خامد اولی الامر تے جڑے مولوی دیاں پا بے کے چگلیاں کرنے ہیں اے مولوی بھی ساڑھے واسطے اولی الامر انہاں دی اطاعت ساڑھے تے فرض ہے مگر اوتھے تک جتھے تک گل قرآن حدیث دے مطابق کرنی جتھے قرآن و حدیث دے خلاف جان گے اوتھے انہاں دی اطاعت ماں باپ کہن بھی نماز نہیں پڑھنی تے پھر ماپیاں دی مننی نہیں مننی پھر اللہ دے قرآن دی مننی نبی پاک دی حدیث دی مننی اصول سمجھ لو اللہ فرماتے نے اگر تنازع بن جائے ہن تنازع نہ رب نال بن سکدا ہے تے نہ اللہ دے رسول نال بن سکدا ہے تنازع اولی الامر نال بنے رعایا دا حکمران نال مقتدی دا امام نال اولاد دا باپ نال بیوی دا خامن نال بن گیا تنازع اللہ کہندا لڑن دی لوڑ نہیں فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ پھر لڑو نہ واپس آ جاؤ کدھر اللہ تے اللہ دے رسول وال یعنی قرآن وال اور حدیث والا جیڑا فیصلہ ایتھوں لبے اونوں مان لو پھر ایتھے چونکہ چنانچہ نہیں کرنا میں سچا تے مینوں سچا مان جے تو سچا تے میں تینوں سچا ماننا اور اللہ دی قسم چوک کے کہہ رہا ہاں جامعہ مسجد عائشہ صدیقہ پاک پتن اندر اپنے علماء اپنے اکابرین اپنے قائدین دی موجودگی کہہ رہے ہیں ایک مسئلہ ایسا لے کے آ جڑا رب دے قرآن تو ثابت نہیں نبی پاک دی حدیث تو ثابت نہیں میرے مسلک دی اندر وخا میں آج چھٹن نو تیار ہاں ایک مسئلہ لے کے آ جڑا قرآن تو ثابت ہے نبی پاک دی حدیث تو ثابت ہے انشاءاللہ سورج بعد وچ غروب ہوئے گا میرے اکابرین تینوں دے تے عمل کر کے بخان اے مسلک ہے منہج ہے سڑا پیغام ہے اسی بھی لوکاں نوں ایو پیغام دینا جدوں سراج منیر کول ہے تے پھر دیویاں ول جان دی لوڑ کیڑی ہے پائی کوئی ضرورت ہے لالٹنا دی اللہ اکبر اے ویکھو نا یار یہی انداز صحابہ دا بھی یو انداز سی انہاں چ بھی کوئی اختلاف بندا کسے اچھا کسے مسئلے چ اختلاف بن جانا کفر شرک نہیں ہے پر ہماں چ بھی بن جاندا ہوندا ہے اے ویکھیا جے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ وقت دے حکمران نے وقت دے حکمران انہاں دی عدالت دے اندر ایک کیس آ گیا
گیا کیس بڑی توجہ نال گل سنن والی جے کیس آیا ایک عورت جڑی پاگل ہوئی ہوئی ہے مجنون ہو گئی ہے عورت دنیا دی ہوش کوئی نہیں وہ شادی شدہ عورت سی انہیں کسے غیر مرد دے نال بدکاری کر لی زنا کر لیا تے گواہیاں پہ گئیاں اس عورت نو حضرت عمر دی عدالت لے کے آئے ہن اسلام دا قانون ہے وے شادی شدہ عورت یا شادی شدہ مرد زنا کرے اللہ اکبر اور ثابت ہو جائے نہ زنا کیتا ہے فرمایا انہوں نے زمین وچ گڈ کے رجم کر دیتا جائے پتھر مار مار کے اسلام دا قانون شریعت دا قانون ہے حضرت عمر نو دسیا گیا کہ آپ فرماندے نے گل تے مکی مکائیے لے جاؤ زمین وچ نو جناب گڈ کے پتھر مار کے رجم کر چھڈو لوگ لے کے جا رہے نے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ کھڑے ہوئے فرمایا امیر المومنین معذرت دے نال اے جڑا تسی فیصلہ کر دیتا ہے اے نبی پاک دی حدیث دے خلاف ہے اللہ دے نبی دا فرمان ہو رہے تہاڈا بیان ہو رہے فرمایا علی جی کیویں کی کہنا چاہندے ہو فرمایا تانوں یاد نہیں اللہ دے نبی نے فرمایا 3 بندیاں تو اللہ نے قلم اٹھا لیا ہے 3 بندیاں تے کوئی گرفت نہیں کوئی سزا نہیں کیڑے 3 بندے جڑا بندہ پاگل ہو جائے مجنون ہو جائے انہوں ہوش ہی کوئی نہیں دنیا دا کوئی خطا کر لے گا انہوں سزا نہیں ملنی اللہ اکبر اندے حد نہیں لگے گی دوسرا بندہ وہ بچہ جڑا جے نہ بالغ نہیں ہویا جنی دیر تک بالغ نہ ہو جاوے اے تے کوئی حد نہیں لگے گی تیسرا بندہ نیند دے غلبے دے اندر نیند چوندے کوئی گناہ ہو گیا کوئی مسئلہ بن گیا اے تے انہوں حد نہیں لگے گی نیند چ خواب چ پتہ نہیں کی کچھ ہو جاندا ہے فرمایا چونکہ نیند اندر اے تے دا اختیار نہیں اے تے حد نہیں لگے گی اللہ اکبر 3 بندیاں تے حد ہی کوئی نہیں تے تسی انہوں سزا سنا دیتی ہے تے آئے قربان جاواں میرے عمر دی میں عدالت تو بھی صدقے جاواں اے نہیں آکھیا علی جی کی کر دیو میں وقت دا حکمرانا میں وہ جنوں اللہ دے نبی مانگ کے رب کولوں لیا میں وہ شخصیتاں جڑی زمین تے مشورہ دے وے اللہ اسمان تو قرآن نازل کر دے میں تے وہ شخصیتاں اسی تے مولویاں تے اڑ جانے ہاں اسی مفتیاں تے اڑ جانے ہاں اسی پیراں تے اڑ جانے ہاں اسی اماماں تے اڑ جانے ہاں اے میرے پیغمبر دا جلیل القدر صاحب بھی میرے نبی دا سسرے اللہ اکبر جی دے بارے آقا فرمایا عمر جس رستے سے جانا ہے شیطان بھی رستہ چھڑ جاندہ ہے عمر اللہ تعالیٰ نے تیری زبان تے حق نو جاری کر دیتا ہے ایسی عظیم ہستی حضرت عمر فرماتے ہیں لوگوں مینوں معاف کر دیو اس عورت نو آزاد کر دیو میں رب کولوی معافی دا طلبگار تو آڈے کولوی معافی دا طلبگار سن لو جیڑی بات اللہ دے نبی دی حدیث ہے میں عمر دا بھی وہی موقف ہے جو اللہ دے نبی آکھیا میں بھی انجی کرانگا اللہ اکبر یعنی تنادہ بنیا فردوہ الاللہ والرسول آگیا اللہ دے رسول دی عدالت اندر حدیث تو پتہ لگیا انہوں سزا نہیں فوراں چھڑ دیتا گیا اے جہ سارے مسئلے اندال لہذا آپا بھی اتفاق کریے آپا بھی آپس اندر اتحاد کریے اپنے اختلافات نو قرآن و سنت سے پیش کرنے جو فیصلہ ہے پھر لب لئیے ویر جی تیجے پاسے جان دی لوڑی کوئی نہیں کیونکہ اللہ سراج منیر کوئی بنایا ہے سراج منیر اللہ نے کوئی بنایا ہے حضور دا جواب نہیں جواب رہن دے لوگ اللہ دے نبی نو چھڑ کے اور پاسے پلے پھڑان دے پھر دے تے انجی یہ سورج نو چھڑ کے دیوے بال دے پھر دے ہاں جی سورج دے دیوے دا کی مقابلہ ہے بھئی حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جس دن دا میں پڑھیا ہے رب دے قرآن نو سینے لایا سونے مصطفیٰ دے فرمان نو مصطفیٰ دے فرمان نو چھوڑ پرا اے پرا چھوڑ پرا پاک پتہ ناڑے ہو چھوڑ پرا اور کوئی کتاب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے نبی دے صحابہ
بابا ساڈی اکھیاں دے تارے گھن حسن و حسین سانو جان تو بھی پیارے گھن جان تو بھی پیارے گھن او جنتی نواب نے او جنتی نواب نے نواب رہن دے جنتی نواب نے نواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے آج لوگ سانو کہندے نے تسی کسی دے مرید ہی نہیں ہوندے پلہ نہیں کسی دا پڑھ دے تسی کندہ پڑھئے بھائی فلانی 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 سرکار دا پڑھئے تے اسی آنے ابھی ساڑھی سرکار تو اچھی ہے ہی کوئی ایدے تو کو اچھی ہے تے سانو پھر بخاؤ نا پھر اسی اس پاسے جائیے اور ساڑھا تے ایمان ایدے ورگی رب نے بنائی کوئی ایڈا بڑا مرشد سراج منیر چھڑ کے اسی موم بتیاں لے جائیے تے پھر اسی کمٹے نہ ہوئے اسی تے پھر چلے ہو گیا اسی کو چلے ہاں اسی غیران دے لڑ نہیں پڑھ دے کیوں نہیں پڑھ دے اور سنے آجے جملہ پیار اڑا میری گھنٹے دی تقریر اندر جڑا آجے تک نہیں بولے اچھا جنال ہون انہیں بولنا جے سجے کھبے ویکھے آجے حشر دے آڑ جدو توپنے ستونائیں حشر دے دن جدو توپنے ستونائیں اتھے غور کوئی پھر نظری نہیں آنائیں نظری نہیں آنائیں ساڑھے پیر نے اتھے کہنا ہے اللہ امتی نے میرے حساب رہن دے امتی نے میرے حساب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے اللہ فرماندے نے ودائیاً الاللہ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِیرًا فرمایا سا اپنے پیغمبر نو سراج منیر بنایا ہے سراج منیر سورج دی پہلی خوبی سورج سونا بڑھائے سورج دی دوسری خوبی سورج دے ذریعے اندھیرے مقدے نے سورج دی تیسری خوبی جنہوں سورج چمکے دوسریاں لائٹاں دی لوڑی موقع ختم ہو جاندی ہے ضرورت نہیں رہی دی تے میرے نبی سراج منیر نے جدوں سراج منیر رب عطا کیتا ہے پھر اورا پرا جان دی تے سیڈاں تے پلے پھڑان دی لوڑی کوئی نہیں سورج دی چوتھی تے آخری خوبی سن لو سورج دی چوتھی خوبی ہے وے سورج جدوں تو ہے سورج جدوں تک روے گا سورج کوئی ہے سورج کنے نے پلا سورج کوئی ہے اللہ اکبر اوہی سورج طلوع ہوندہ ہے اوہی سورج غروب ہوندہ ہے دے تبدیلی دیاں دی آج اور تے کل اور تے پرسور نہیں جی میں سورج کوئے انج سراج منیر بھی کوئے انج سراج منیر بھی کوئے جی میں سورج دے بعد کوئی دوجہ سورج نہیں ہے میں سراج منیر دے بعد کوئی دوجہ نبی بھی کوئی ہوئے تحفظ ختم نبوت کانفرنس اندر آنے والے مسلمان بھائیو میرے پیغمبر دے سر تے اللہ نے ختم نبوت دا تاج سجا چھڑے آئے اور میرے نبی بعد کوئی نبی دنیا تے نہیں آنا اللہ اکبر میرا نبی دنیا تے بھی خاتم النبیین سی بلکہ اس تو اگے گل شروع کرنے میرے نبی عالم ارواح بھی خاتم النبیین سن دنیا تے بھی خاتم النبیین سن تے میرے نبی قیامت والے دن میدان معاشرے چ بھی خاتم النبیین ہونگے اے تاج سجیے ہی میرے پیغمبر دے سر تے اے اللہ اکبر تمغہ ملیے ہی میرے پیغمبر نو آؤ ذرا قرآن تو اللہ دے قرآن دی گل دساں اللہ اکبر آؤ روماں دے جہان چلیے اجے جسم نہیں لبے اجے عالم ارواح اللہ تعالیٰ فرما دینے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُمْ مِنْ كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ وعلیہ کریم فرما دے عالم ارواح اندر اسی نبیان دیاں رومہ جمع کر لیاں انبیاء دیاں تے انہوں نے مخاطب کر کے اعلان کیتا انبیاء دی جماعت تانوں نبوت دینی ہے رسالت دینی ہے مقام و مرتبہ دینا ہے مگر میں نے وعدہ کر لو جدوں میرا آخری نبی آ جائیں جدوں میرا آخری پیغمبر آ جائے پھر تسی اپنی نبوتہ نہیں چلانیاں اپنی رسالت دی دعوت نہیں دینی بلکہ میرے نبی دے امتی بننا ہے تے میرے نبی
دی جناب پیروی کرنی ہے، میرے نبی دی نصرت کرنی ہے۔ کی پتہ لگیا اجے دنیا بنی نہیں سی، میرے نبی خاتم النبیین ادوں ہی بن گئے سن۔ تے بابا جی کمال کر دینے ہندنے کاف کن دیاں منزلاں اجے پہلیاں سن، جدوں میرے محمد دی لوئی ہوئی سی، رب نے لکھ دیتا ختم رسالتاں دا، مٹی آدم دی اجے گوئی ہوئی سی، تے آیا سارے جہان دا چن بن کے، جدی وچ بائبل پیش گوئی ہوئی سی، سمسام زمین نو بھاگ لگ گئے، جیڑی مدتاں تو اگے موئی ہوئی سی۔ میرے نبی اوتھے بھی خاتم النبیین دنیا دے اندر تشریف لے آئے، اللہ نے بیان کیتا ماں کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین۔ میرے پیغمبر آئے، اللہ فرماندے نے تو آڈے مردان دے وچوں میرے محمد صلی اللہ علیہ وسلم کسے دے باپ نہیں ہوتے، اللہ دے رسول نے، اللہ دے آخری نبی نے۔ اللہ اکبر تے او وعدہ جڑا حل میں رواج چلا لیا وہ اللہ نے پورا کنج کرایا۔ آقا فرماندے نے قیامت دے قریب حضرت عیسیٰ علیہ السلام دنیا چان گے، اللہ دا سچا نبی آئے گا، نبوت لے کے نہیں آئے گا، رسالت لے کے نہیں آئے گا، میرے نبی دا امتی بن کے آئے گا۔ وہ جتنے فیصلے کرنگے وہ انجیل دے مطابق نہیں، قرآن و سنت دے مطابق کرنگے۔ کی پتہ لگیا میرے نبی خاتم النبیین، ایک گال سمجھنا لی، اللہ دا سچا نبی آئے گا دنیا، سچا نبی جنہوں اللہ نبی بنا تے نبی بن کے ایک کانا کتھوں نبی آ گیا، اور رب دا سچا نبی آئے گا تے وہ نبی نبوت نہیں لے کے آئے گا تے یہ آندہ میں نبی ہوں، بلے ہوئے اللہ اکبر۔ پھر اللہ تعالی نے وعدہ انج بھی پورا کرایا، سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام۔ سارے نبیوں کو اللہ نے جمع کر لیا مسجد اقصی اندر، میرے نبی نو اللہ نے بلایا معراج کرا، ویلا ملنے دا آیا ہے، ویلا ملنے دا آیا ہے، یار نو رب سونے معراج کرایا ہے۔ میرے پیغمبر آگے مسجد اقصی دے اندر، اقصی دے اندر اقصی دا مقام آیا، نبیاں غت بن لے جدوں اقصی امام آیا۔ میرے پیغمبر نو اللہ نے آج نبیاں دا امام بنایا، او وعدہ پورا کر دیتا۔ آخری بات تے میرا سلام ہے، دنیا جی بھی خاتم النبیین، میدان معاشر اندر بھی خاتم النبیین۔ آقا فرماندے نے لوگ گھبرا جان گے، دن بڑا سخت ہونا ہے، لوگ اپنے پسینیاں تے ڈوب دے تیر دے، لوگ کٹے ہو کے بابا جی آدم علیہ السلام کول جان گے، بابا جی شفارش کرو تے بابا جی جواب دیں گے، حضرت نوح علیہ السلام کول جان گے اوتھوں بھی جواب، حضرت ابراہیم پیغمبر کولو جواب، حضرت موسیٰ کلیم اللہ کولو جواب، حضرت عیسیٰ علیہ السلام کول آن گے جناب عیسیٰ جی تسی روح اللہ جی اللہ دے پیارے جے شفارش کرو نا بڑے پریشانا، تے حضرت عیسیٰ فرمان گے میں بھی نہیں شفارش کر سکدا اللہ دے بندو، مگر میں تانوں ایک بندے اللہ دے محبوب پیغمبر والکلانا جنہاں نو اللہ نبی بنایا، خاتم النبیین بنایا، تسی انہاں کول جاؤ نا۔ اور مسند احمد دے اندر صحیح حدیث موجود ہے، حضرت عیسیٰ علیہ السلام ایک مثال دے کے گل لوگاں نو سمجھان گے، فرمان گے لوگو مینوں دسو نا کسے چیز دے اندر کوئی چیزاں پا کے اتوں نو پیک کر دیتا جائے، پیکنگ لا دیتی جائے تے او دے اوتے مور نصب کر دیتی جائے، تے جنی دیر تک تسی مور نہیں کھولو گے او چیزاں حاصل کر سکتے ہو؟ لوگ کہیں گے جی نہیں کر سکتے، فرمایا تے پھر ایک ختم نبوت والی مہر تے اللہ نے سونے نبی نو بنایا ہے، اللہ دے پیغمبر نو بنا جاؤ نبی پاک کو اللہ دیاں رحمتوں ہو جان گیاں۔ کی پتہ لگیا میرا پیغمبر جدوں دنیا نہیں بنی عالم ارواح در بھی خاتم النبیین دنیا دے اندر آئے، خاتم النبیین، قیامت آئے گی دنیا ختم ہوئے گی تے آخرت دا جان لگے گا، ادوں بھی میرے نبی خاتم النبیین۔ فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ
اللہ و خاتم النبیین، میرے پیغمبر آخری نبی۔ بتا کو بندہ تو دھوکھا دے جاوے پاک پتن والے ہو، نہیں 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 نہیں، اے خاتم جڑا لفظ ہے دا معنی خاتم نہیں، آخری نہیں، دا معنی انگوٹھی ہے، اے دا معنی مور ہے، انہوں کہنا چک معنی تے نکل جا کان لپیٹ کے۔ سانو ساڑھے نبی دس گئے نے دا معنی کی ہے، حضور نے دسیا نہیں انا خاتم النبیین لا نبیہ بعدی، میرے پیغمبر دس کے گئے نے انا خاتم النبیین، میں اللہ دا آخری نبیاں تے میرے بعد کوئی نبی نہیں ہے۔ لو گل مکان لگا تے پوری تقریر دا نچوڑ تو انہوں سمجھان لگا، دین لگا، خلاصہ دین لگا۔ توجہ کرے آجے، غور کرے آجے، تسی میرا ساتھ دے آجے پیار نال۔ خود میرے نبی نے بات یہ بتا دی، لا نبی آبادی، لا نبی آبادی، گونجی وادی وادی آپ کی منادی، لا نبی آبادی، لا نبی آبادی۔ تسی جننے آئے ہو ختم نبوت دے چوکیدار ہو نا، خادم ہو نا، جانا دین نو قربان ہو نا، تیار ہو نا انشاءاللہ اپنی اولادہ نسلہ نو عقیدہ سمجھانا ہے ختم نبوت آڑا انشاءاللہ۔ اے میڈیا دے ذریعے پوری دنیا پیغام جانا ہے، ہون تسی میرے نال ساتھ دینا، پتہ لگے دنیا نو بھی ختم نبوت آڑے بیٹھے۔ جدوں میں کہاں لا نبی آبادی تسی میرے نال ہتھاں نو چنڈی بنا کے لہرانا ہے ذرا محبت نال۔ خود میرے نبی نے بات یہ بتا دی، لا نبی آبادی، لا نبی آبادی، ہر زمانہ سن لے یہ نوائے ہادی، لا نبی آبادی، لا نبی آبادی، ان کے بعد ان کا مرتبہ کوئی بھی پائے گا نہ لوگو، پائے گا نہ لوگو، ذلیا بروزی اب کوئی پیغمبر آئے گا نہ لوگو، آئے گا نہ لوگو، آپ نے یہ کہہ کر مہر ہی لگا دی، لا نبی آبادی، لا نبی آبادی۔ پوری تقریر دا خلاصہ تے آج دے جلسے دا پیغام ہے، تھے اصول جتنے آپ کے سخن میں نظم ہو گئے ہیں، نظم ہو گئے ہیں، دین کے سارے رستے آپ تک پہنچ کر ختم ہو گئے ہیں، ختم ہو گئے ہیں۔ کیوں؟ بات حرف آخر ذات انفرادی، لا نبی آبادی، لا نبی آبادی، گونجی وادی وادی آپ کی منادی، لا نبی آبادی، لا نبی آبادی۔ یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ نبی پاک بحیثیت سراج منیر، اللہ تعالیٰ کو دعا ہے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ انہوں یاد آئے بابا جی علی محمد سمسام رحمت اللہ تعالی علیہ بڑی پیاری گل کی تھی، فرماندے نے میں صدقے سونا مکھڑا، میں صدقے سونا مکھڑا، جگ ویکھنے دا بکھڑا، ویکھاں تے کٹ جائے دکھڑا، ہو جائے ہرا دل سکڑا، ٹھر جانے اکھیاں میریاں جو سپنے آنے گھیریاں، کوئی چہرے نو تلوار کہے تلوار دی، کوئی تار کہے کوئی بدل دا لشکار کہے کوئی بجلی دا چمکار کہے۔ میں چن کہاں انصاف نہیں، میں چن کہاں انصاف نہیں، چن دات چہرہ صاف نہیں، چن دات چہرہ صاف نہیں، چن آپ پکھا دید دا پجلا کے آوے عید دا، ات چن نو پچھدا کونے سورج دی نیویں تونے، سورج دی نیویں تونے، ات یوسفاں دی
دیوا نہیں کوئی اچھی لہندا سا نہیں اوے جا پوچھ لے ابشی بلال نو جس ڈٹھائی آمنہ دے لال نو اللہ اکبر اللہ فرماندے نے وَسِرَاجًا